علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صرف ایسے ڈبے دی آواز پھاڑ دی ہے سارے دی پھاڑ دی بھی بیس کٹا کے نا گین تھوڑی کھولو صدیق دی پاک
پاک صداقت تے جیڑا ضرب لگاوے لعنتیے کیوں جی ہے گوڑے چھڑو تیرا نیڑے نیڑے ہو کے ببو اے سامنے آؤ ہم ماشاءاللہ جڑے صحابہ دے نوکر نے تھوڑا تھوڑا نیڑے ہو جاؤ آجو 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 بھابیاں نو چھیڑنا ویسے ہے تے گناہ دا کام ہی ہے نیڑے آجو صدیق دی پاک صداقت تے جیڑا ضرب لگاوے لعنتیے فاروق دی پاک عدالت تے زبان چلاوے جندہ عقیدہ صرف وہ بولے نبی پاک نے فرمایا من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین جڑا نبی دے یارانو بھونک دے ان دے تے اللہ دی لعنت اچھی بولو کن دی لعنت نہیں بولے کن دی لعنت تسی کہنا لعنتی صدیق دی پاک صداقت تے جیڑا ضرب لگاوے لعنتیے فاروق دی پاک عدالت تے زبان چلاوے لعنتیے عثمان دی پاک سخاوت دا انکار کراوے لعنتیے حیدر دی پاک شجاعت تے جیڑا انگل اٹھاوے لعنتیے اصحاب دا دشمن متھے تے محراب سجاوے لعنتیے عثمان دی پاک شہادت تے جیڑا عید مناوے جیڑا عید مناوے جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں وقت سچ زمین تے نہیں آیا جنہوں صدیق دی صداقت یقین سجا چوکے کہو سبحان اللہ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر ایک باری بند کر دے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے شب المولے کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے
اللہ مشکل کشا دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے. جس رب العالمین نے سانو سارے نماز عشاء باجماعت ادا کر کے اپنے پاک اور برکتاں والے گھر دے اندر بیٹھن دا موقع نصیب فرمایا ہے. یقیناً خوش نصیب ہو جڑے رب العالمین دے گھر دے مہمان ہو. اللہ کو دعائے اللہ ساڈا ساریاں دا آنا، علماء دا بیان کرنا، پردے چ بیٹھ کے میریاں ماواں بھیناں دا سماعت کرنا، سون والے بھائی، مووی والے بھائی، تمام انتظامیہ، اللہ تمام دی نیکی قبول کر کے قیامت والے دن اللہ سانو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دے. اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں ایک بار پھر آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے. میرے بھائی محمد عثمان علی صاحب، انہاں دے رفقاء، اس مسجد دی انتظامیہ، امام خطیب، جس نے بھی تعاون کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول کر کے صحیح معنیاں چ صحابہ اور اہل بیت دا فرما بردار بنا دے. میرے ذمہ میرے محترم بھائیاں موضوع لگایا سی سیرت اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا، کیونکہ خطیب پاکستان قاری قرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی بڑے احسن انداز نال اہل بیت اور اماں جی عائشہ دی شان بیان کر گئے نے. میں انشاءاللہ اماں جی دی شان بھی بیان کرانگا اور موقع نو غنیمت جاندیاں ہویاں آپ احباب دے سامنے واقع کربلا دے چند حقائق انشاءاللہ مستند روایات دی روشنی اندر بیان کرن دی کوشش کرانگا. اللہ کو دعائے اللہ کریم مینو حق سچ بیان کرن دی پھر سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. آواز تھوڑی کھولو جی. واقعہ کربلا ایک کوئی حادثہ نہیں کہ حضرت حسین مکے چو نکلے نے تے رستے دے اندر آپ نو شہید کر دیتا گیا ہے. 50 سال تو پہلے اللہ دے نبی علیہ السلام نو دس دیتا گیا محبوبہ اے تیرا بڑا بیٹا حسن سردار ہے اور اے تیرا چھوٹا بیٹا حسین کربلا دے اندر شہید کر دیتا جائے گا. اور آپ نو وہ مٹی دکھائی گئی جس تے حضرت حسین دا خون ڈگنا ہے. جبریل امین نے خوشخبریاں کئی سال پہلے سنا دیتیاں. یقیناً کچھ لوگ خوشخبری والا جملہ سن کے حیران ہوئے ہونگے. شہادت دی خوشخبری ساڈے ہاں شہادت نو نعوذ باللہ معاذ اللہ انج پیش کیتا جاندے بندے رو رو کے ادھا رہ جاندے نے. حالانکہ تساں جننے بھی بیٹھے ہو میں تانوں سوال کراں 5 سال دے بچے تو لے کے 70 سال دے بزرگ تک ہر بندے نے کہنا مینوں شہادت دی موت چاہیے.
کیوں جی؟ کندہ کندہ دل کر دے کہ اللہ مینوں شہادت دی موت عطا کرے؟ دیکھو کو تھلے تے نہیں ماشاءاللہ. کیوں؟ کیونکہ ساڑھے سونے نبی نے فرمایا ہے کہ شہادت دی موت جیسی کوئی موت من النبیین والصدیقین والشہداء. نبیاں تو بعد صدیق، صدیقاں تو بعد شہید. فرمایا شہید دے خون دا قطرہ زمین تے بعد اندر ڈگ دے اللہ زندگی دے پچھلے سارے گناہ پہلے معاف کر دیں دے. کہو سبحان اللہ. نہیں بولے ہی تھے سبحان اللہ بن دی. کہو سبحان اللہ. ہر بندے نے مرنا ہے. اگر برائے تے روح سجین میں جائے گی، اگر چنگے تے روح علیین میں جائے گی. لیکن شہداء دی روح اللہ دے نبی نے فرمایا اللہ دے عرش دے نال کندیلاں لٹکیاں ہویاں نے، گلوپ، جنہ دے اندر شہداء دیاں روحاں آرام کر دیاں نے. جدوں دل کر دے سبز پرندیاں وچ وڑ کے رب دی جنت دی سیر نو نکل جاندیاں نے. کہو سبحان اللہ. اللہ سانو سارے انو جنت الفردوس عطا کرے. اللہ نے ہر جنتی نو دو دو بڑیاں دینیاں نے. کنیاں؟ ہسو تے نالے کہو کنیاں؟ دو دو. ایک خواہش جنت چ پوری ہونی ہے پاکستانیاں دی، ایتھے نہیں ہوندی. ہر بندے نو دو دو بیگماں، حوراں. لیکن شہید اللہ دا ایسا پرونا ہے اللہ نے 72 حوراں دا تحفہ عطا کرنا ہے. کہ وہ سبحان اللہ. شہادت دا رتبہ. حضرت عمر رو رہے نے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بلد رسولک. اللہ شہادت دے تے نبی دے شہر وچ دے. تے اماں جی حفصہ مومنہ دی ماں، سجا چوکے بولیو مومنہ دی ماں. جڑا عمر دی تھی نو ماں نہیں ماندا رب اس خنزیر نو مومن ماندا. بولو مومنہ دی ماں. ہس پئیاں آندیاں نے ابو اللہ دے نبی نے آکھے تانوں ویکھ کے تے شیطان بھی راہ بدل لیندا ہے، تانوں مدینے چ کنے مارنا ہے؟ حضرت عمر فرماندے نے تیے جس رب کولوں میں مانگ رہا واں او علا کل شیء قدیر. کہو سبحان اللہ. اللہ نے پھر اپنی قدرت دا منظر دکھایا. صرف نبی دا شہر نہیں، نبی دی مسجد، نبی دا مصلی. پھر روزہ پاک اندر اللہ نے نبی دا ساتھ بھی نصیب فرما دیتا ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ آخری وقت روح پرواز ہون دا وقت قریب ہے تے رو رہے نے اللہ میں ساری زندگی تیرے کو شہادت منگیے پر اج موت آ رہی ہے تے گھر بسترے مرگ تے آ رہی ہے. جسم دا کوئی حصہ ایسا نہیں جتھے کھنجر تیر تلوار نہ مجی ہوئے. اللہ دی قسم ہر للو پنجو نو اللہ مقام نہیں دیندا. اے بڑا عزتاں والا مقام ہے، بڑا شانہ والا مقام ہے. واقعہ کربلا دی آڑ اندر ایک نواں مذہب کھڑا کر لیا گیا ہے، نواں دین. آکھیا کی جاندہ ہے اہے جی واقعہ کربلا کروان والے معاذ اللہ ابو بکر و عمر عثمان نے. کبو استغفر اللہ. حالانکہ حضرت ابو بکر تقریباً 48 سال پہلے، سیدنا فاروق تقریباً 38-36 سال پہلے، حضرت عثمان کئی سال پہلے رب دیاں جنتاں اندر چلے گئے. سوال کیتا جاندہ ہے وہ تے وفات پا گئے نے. اہے نہیں، انہوں نے علی دی خلافت تے ڈاکہ ماریا سی نا. اگر وہ ڈاکہ نہ وجہ ہوندا
تے واقعہ کربلا نہیں سی ہونا۔ آئیے میرے بھائیو، اللہ دا واسطہ جے، محض اپنے دل نو تسکین دین واسطے، رون روان واسطے جھوٹے کسے کہانیاں سنن تو باز آ جاؤ۔ اللہ دا واسطہ جے، نبی دے خاندان دی تذلیل کرن تو باز آ جاؤ۔ جن دے منہ وچ جو آندا ہے او بکی جا رہے ہے، بکی جا رہے ہے۔ اگے شیخ کیا جاندا سی بھی 10 ذاکر کٹھے باؤ تے کسے نے بھی واقعہ کربلا ایکو جیا سنانا۔ ہن میں ابو بکر معاویہ کہنا وا 10 مولوی کٹھے باؤ، کسے مولوی نے بھی ایکو جیا سنانا۔ رنگ پرن واسطے نبی دے خاندان دیاں عورتاں دیاں چادراں لوائیاں جا رہیاں نے، بچیاں نو بیڑیاں پہنائیاں جا رہیاں نے۔ لوط نامی بے ایمان جنہیں واقعہ کربلا لکھے ہے، حضرت حسین دی شہادت تو 30 سال بعد پیدا ہوئے۔ کنے سال بعد؟ جنہوں اللہ نے زبان دیتی ہے جوانوں ضرور بولو، بزرگانوں چھٹی ہے، کنے سال؟ 30 سال 30 سالاں بعد پیدا ہوئے، پھر 20 سالاں دا ہوئے تے واقعہ کربلا لکھن بہ گئے۔ مینوں دسو تواڈے اس پنڈ دے اندر کوئی لڑائی کوئی جھگڑا ہویا ہوئے، اس جھگڑے تو 30 سال بعد کوئی بچہ پیدا ہوئے، انہوں کوئی کام نہ لبے تے 20 سالاں بعد وہ واقعہ کربلا لکھن بہ جائے، یا تواڈے پنڈ دی لڑائی لکھن بہ جائے، صحیح لکھے گا؟ اچھی بولو، پھر بولو۔ کوئی ویڈیو دا دور نہیں، کوئی آڈیو دا دور نہیں۔ اس لوط نامی بے ایمان نو کنے دسے بیڑیاں پہنائیاں گئیاں، بال کھولے گئے، ماتم کیتا گیا۔ واقعہ کربلا آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے دور تو ہی ایک کام شروع ہو گیا سے۔ یہودیاں دے بڑے قبائل بنو نذیر اور بنو قریظہ، اللہ دے نبی نے فرمایا خاتمہ کر دیو یہودیاں دا عرب تو۔ اللہ دی مدد نال خاتمہ ہو گیا، خیبر بھی فتح، اچھی بولے ہو، خیبر بھی فتح ہو گیا، یہودی عرب چوں ختم ہو گئے۔ ہن انہاں بے ایماناں نے پلان کی کیتا ہے بھی میدان جنگ اندر مسلمانہ دا مقابلہ ہو سکتا نہیں ہو سکتا، کریے کی اسلام دا لبادہ اوڑیے تے اپنے آپ نو مسلمان شو کرائیے۔ توجہ، اللہ دے نبی دا دور، ابو بکر صدیق دا دور، پھر عمر رضی اللہ تعالی، نہیں پڑھ دے سر نہیں ہلانا، رضی اللہ تعالی، پھر پڑھو عمر رضی اللہ تعالی عنہ دا دور۔ کوئی فتنہ نہیں اٹھیا، کیوں؟ کیونکہ میرے نبی نے فرمایا سی او بیلیو او پیا جاندہ جے، جدو دنیا تو ٹر جائے گا فتنیاں دا دروازہ کھل جائے گا، پھر قیامت تک بند۔ حضرت عثمان دا دور آیا، نرم طبیعت دے مالک عبداللہ بن سبا نامی یہودی بے ایمان حضرت علی دی خلافت دا نعرہ مار دیندا ہے، اور صرف نعرہ نہیں ماریا، حضرت علی نو آندے علی تو رب ہے، کہو استغفر اللہ۔ اللہ دے نبی نے فرمایا سنا علی تیرے متعلق 2 گروہ بن جان گے، کنے؟ اچھی بولے ہو، کنے؟ ایک تینوں گانا کٹ کے جہنم جائے گا تے دوجا تینوں رب نال ملا کے جہنم جائے گا۔ آج بھی لوگ علی نو رب کہیں دینے کہ نہیں؟ اے اچھی بولو، اے یوٹیوب کھولو، سرگو دے دا ایک بے ایمان ہے، آندہ علی اللہ نہیں، اللہ کو پیدا کرنے والا ہے، معاذ اللہ۔
اور اللہ کی معراج یہ ہے کہ اللہ اپنی داڑھی کے ساتھ حضرت فاطمہ کے حجرے کی صفائی کرے. کہو استغفر اللہ. یہ الفاظ نہ ہون جو چور دی سزا ہے میری سزا ہے. اور ایک کراچی دا بے ایمان آندے علی نو علمی طور تے رب کہنا جائز ہے. علمی طور تے رب کہنا جائز ہے. استغفر اللہ. میرا یہ موضوع نہیں. اس وقت تو آج بھی جڑے علی نو رب کہندے نے وہ یہودیاں دی گندی اولاد نے. کنہاں دی گندی اولاد نے؟ اونچی بولے ہو کنہاں دی؟ یہودیاں دی گندی اولاد. حضرت علی دے حق دا نعرہ، حضرت عثمان دے خلاف بغاوت، حضرت عثمان دی شہادت، حضرت علی خلیفہ بن گئے. بعد اندر حضرت عثمان دے قصاص دا مطالبہ. جنگ صفین ہزاراں صحابہ شہید، ایک نہیں ہزاراں. حضرت علی دی شہادت، حضرت حسن رضی اللہ تعالی، سارے پڑھو یا رضی اللہ تعالی عنہ. 6 مہینے، کنے مہینے؟ 6 مہینے خلیفۃ المسلمین رہے. 6 مہینے. 6 مہینیاں تو بعد حضرت معاویہ نو حضرت علی دی مسجد اندر بلایا اور آپ دے ممبر تے بٹھایا اور اعلان کیتا، کوفے والے ہو، میں علی دا بیٹا، فاطمہ دا لخت جگر، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نواسا حضرت امیر معاویہ دی بیعت پہ کرنا. کہو سبحان اللہ. ایتھے بن دیئے سجا چوکے کہو سبحان اللہ. حسن نے بیعت کی تھی حضرت معاویہ دی. کوئی مائی دا لال قیامت تک انکار کر ہی نہیں سکتا. پھر حسین نے اٹھایا، حضرت حسین اٹھے، بیعت کی تھی. پھر چیف آف آرمی سٹاف اپنیاں فوجاں دے سپاہ سالار کیس نو اٹھایا، کیس اٹھیا، حضرت معاویہ دی بیعت کی تھی. اور حضرت معاویہ 20 سال، کنے سال؟ 20 سال تقریباً 64,65,000 مربع میل دا حکمران حضرت حسن تے حسین نو لکھاں دینار وظیفہ دیندے رہے، لکھاں درہم، اور حضرت حسن حسین لیندے رہے. 78 برس دی عمر ہے. کنی؟ حضرت معاویہ دی کنی عمر ہے؟ وفات پا گئے اور اپنے بیٹے یزید نو اپنا جانشین بنا گئے. یاد رکھیو 40 والے ہو، جڑا والا دے رہنے والو. جدوں یزید دے بارے زبانہ کھول دیاں نے، اے زبانہ پھر اونا چکر خاموش نہیں ہوندیاں جنہ چکر ابو بکر و عمر عثمان دے بارے تبرہ نہ کر لیں. یزید تے صرف ایک مور ہے، ایک دروازہ ہے. اصل ٹارگٹ صحابہ نے. اچھی بولو، اصل ٹارگٹ کون نے؟ صحابہ. جدوں یزید حکمران بنیا 60 ہجری 61 ہجری 300 صحابہ زندہ نے. کنے 100؟ اچھی بولو کنے؟ 300 صحابہ، جنہ دے وچوں 295 دے قریب صحابہ یزید دی بیعت کر چکے نے. کن دی بیعت کیتی ہے؟ اچھی بولے ہو؟ یزید دی. صحابہ نے زانی دی بیعت کیتی ہے، شرابی دی بیعت کیتی ہے، قاتل دی بیعت کیتی ہے، فاسق تے فاجر دی بیعت کیتی ہے. تو انہوں بیعت دا مطلب پتہ ہے کی ہے؟ بیعت دا مطلب اپنا امام مننا، اپنا خطیب مننا. میں تو آڑے کلوں سوال کرنا، اللہ نو گواہ بنا کے دسیو. تو انہوں پتہ ہوئے
تہاڈا امام شراب پیندے زنا کر دے کوئی اندے مگر نماز پڑھے گا؟ جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے، پڑھے گا؟ تہاڈا اے ایمان ہے تے صحابہ دا ایمان نعوذ باللہ تہاڈے نالوں تھوڑا سی جنہ شرابی زانی دی بیعت کیتی ہے۔ کچھ خدا دا خوف کرو۔ میں کوئی یزید دا وکیل نہیں، میں صحابہ دا وکیل ہاں اور مرد دم تک انشاءاللہ وکالت کردہ رواں گا۔ اور جدوں یزید نو زانی شرابی لان تان کر دے او یزید نو نہیں، او 295 صحابہ جنہ یزید دی بیعت کیتی ہے، مگر حج پڑھے نے، مگر نمازاں پڑھیاں نے۔ اور کون دسے گا یزید کون ہے؟ کالے دسن گے؟ رافضی دسن گے؟ نہیں۔ آؤ حسین دے بیٹے نو پوچھنے ہاں جندہ نام زین العابدین ہے۔ کی نام ہے؟ زین العابدین۔ اسی سنے ہیں یزید زانی شرابی ہے، فاسق فاجر ہے۔ حضرت زین العابدین فرماندے نے میں واقعہ کربلا تو بعد یزید دے کر 1 مہینے تو زیادہ رہا ہاں، میں شرابی زانی نہیں پایا، صوم و صلات دا پابند اور تہجد گزار پایا ہے۔ اور ایک اور مزے دی گل، سیدنا حسین دی بھین جندہ نام زینب ہے، اچھی بولو کی نام ہے؟ اے منہ چونگلاں کٹو تے بولو کی نام ہے؟ زینب جندی بد دعائے کہ میرے پرا دے قاتل روندے رہن تے روندے رہن گے، کہو انشاءاللہ۔ سچا چوکے غیرت نہ کہو انشاءاللہ۔ حسین دے قاتل روندے رہن گے انشاءاللہ۔ حضرت زینب دی قبر کتھے وے؟ شام اندر۔ کتھے وے؟ یزید دا دربار کتھے وے؟ شام اندر۔ آپ دی قبر اتھے کیوں ہیں؟ اس واسطے کہ حضرت زینب شام رہ پئیاں اور باقی سارا قافلہ مدینے آ گیا اور آپ نے اتھے ہی وفات پائی ہے۔ میں تواڈے کولوں سوال کرنا، دسو حضرت زینب کسے شرابی زانی فاسق فاجر کو رہ سکتیاں نے؟ اچھی بولو۔ اللہ پھر اس کو جس نے پرا ماریا ہوئے دنیا کائنات اندر کوئی ایک روایت کنیاں؟ اوہ اچھی بولو کنیاں؟ یزید نے حکم دیتا ہوئے یا بعد اندر خوش ہویا ہوئے؟ اللہ دی عزت دی قسم سانو یزید نال کوئی پیار نہیں، کوئی محبت نہیں، ساڈا سارا پیار حسین نالے۔ اچھی بولو کندے نالے؟ سچا چوکے بولو حسین نال کندے نال؟ پر اسی آنے اپنی زبان احتیاط نال چلاؤ۔ یزید دروازہ جدو یزید تے تبرہ شروع ہوتا ہے نا، پھر حضرت معاویہ، پھر عثمان، پھر ابو بکر، پھر عمر رضی اللہ تعالی عنہ۔ بیعت شروع ہو گئی ہے، تھاکتے نہیں گئے؟ کچھ سکھیا بھی کرو، اللہ دا واسطہ جے۔ بیعت شروع ہو گئی ہے، بیعت۔ یزید دا قاصد مدینے آیا ہے، کتھے آیا ہے؟ اور اچھی بولو کتھے آیا ہے؟ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں
یزید دا قاصد مدینے آئے حضرت حسین دے کول آ کے آندا بیعت کرو. حضرت حسین فرماندے نے میں رات دے اندھیرے اندر بیعت نہیں کراں گا, دن دے اجالے اندر بیعت کراں گا. حضرت حسین راتوں رات اپنے گھر والیاں نو لے کے مکہ پاک اندر آ گئے نے. حج دا موسم ہے. حضرت حسین مکے کیوں آئے نے؟ کیونکہ زیادہ تر اہل بیت دے افراد مکہ پاک اندر رہندے نے. حضرت عبداللہ بن عباس نبی دے چچا عباس دے بیٹے اہل بیت دے اس وقت دے سب نالوں بزرگ ترین افراد اندروں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین نو آندے نے حسین کوفے نہ جائیں, حسین کوفے نہ جائیں, تیرے باپ نو شہید کرنے والے کوفی, حضرت حسن نو شہید کرنے والے کوفی. فرمایا حسین اللہ دی قسم میں نو پتا ہوئے میں تیرے جسم نال چمٹ جاواں, تیرے بازواں نو پکڑ لواں, تیریاں لتاں نال جکڑ جاواں, تو رک جاویں اے بھی کام کرن نو تیار ہاں, پر مینوں پتہ ہے تو اپنا ارادہ نہیں بدلنا. ادھر یزید بن معاویہ حضرت عبداللہ بن عباس نو خط لکھ دے, آندا ہے عبداللہ حسین نو سمجھاؤ نا, حسین کوفے نہ جانا, اے کوفی لا یوفی بے ایمان نے, انہاں نے حضرت علی نال غداریاں کیتیاں, انہاں حضرت حسن نال غداریاں کیتیاں. حضرت عبداللہ فرماندے نے اے یزید میری حسین نال گل ہو گئی ہے, حسین کوفے جا رہے نے, خلافت واسطے نہیں جا رہے, امارت واسطے نہیں جا رہے. حضرت حسین کوفے کی لین جا رہے نے, کوفے دے اندر فتنے اٹھ رہے نے, انہاں فتنیاں نو دبان واسطے حضرت حسین نے کوفے دا رخ کیتا. او مسلمانوں آج ساڈا سارا دجالی میڈیا حق تے باطل دی جنگ بنا کے واقع کربلا پیش کر دے. حق تے باطل دی جنگ, اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے. کیوں تہاڈا بھی کربلا تو بعد ہی زندہ ہوندا ہے؟ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. خدا دی قسم اسلام ادو دا زندہ ہے جدوں دا میرے نبی نو اللہ نے آخری نبی بنایا. کہ سبحان اللہ, اور قیامت تک زندہ ہی رہے گا انشاءاللہ. حق تے باطل دی جنگ, اللہ اکبر اللہ. حضرت حسین ٹر پے نے, مسلم بن عقیل نو روانہ کیتا ہے. حضرت مسلم بن عقیل جدوں کوفے دی سرزمین تے پہنچے نے, جڑا والا دے رہنے والو مسلمانوں 32,000 کوفی ہے. اچھی بولو کنے ہزار کوفی ہے؟ 32,000 کوفی ہے, 32,000. حضرت مسلم دے ہاتھ بیعت کرنے والا مغرب دی نماز دا ٹائم ہو گیا. حضرت مسلم نے جلدی جلدی خط لکھیا, فرمایا حسین جلدی جلدی کوفے آ جاؤ, حالات بڑے ٹھیک نے. ادھروں خط روانہ ہو گئے, ادھروں مغرب دی نماز شروع ہو گئی ہے, ادھروں ابن زیاد آ گئے. ابن زیاد کون ہے؟ یزید دے سب نالوں سخت گورنر دے اندروں سب نالوں سخت گورنر ابن زیاد عبید اللہ بن زیاد. انہیں منہ تے مڑا سا مارے جدوں کوفے دیاں گلیاں دے اندر آیا. ہوئے لوکو کوفے والےاں نے سمجھیا حضرت حسین آ گئے نے, کیونکہ منہ تے مڑا سا مارے. جدوں اپنے دربار دے قریب پہنچیا, جدوں اپنے گورنر ہاؤس دے قریب پہنچیا, انہیں اپنے منہ تو مڑا سا اتاریا. کوفے والیاں نے ویکھیا اے تے عبید اللہ ابن زیاد گل بات اندر کر دے, گردن پہلے اتار دین دے. کوفے والیاں نے دوڑا لانیاں شروع کر دیتیاں. او مسلمانوں اے کوفی بے ایمان نے 12,000 خط لکھ کے حضرت حسین نو بلان والے کلے کلے خط تے نام لکھے. حضرت حسین آ جاؤ, حضرت حسین آ جاؤ, حضرت حسین آ جاؤ. جدوں حضرت حسین دا قاصد مسلم بن عقیل آیا, مسلم بن عقیل مسلح تے کھڑے نے. 32,000 کنے ہزار 32,000 تے دوجے پاسے 18 کنے, پھر بولو کنے 18. 32,000 کولو بھی تلواراں نے,
تے 18 کول بھی اے نہیں کہ ابن زیاد تے فوجیاں نے راکٹ لینچر پھڑے نے یا مشین گناں پھڑیاں، نہیں، تلواراں۔ پر اے کوفی بے ایمان اڈے نے انہاں دوڑاں لانیاں شروع کر دیتیاں۔ 32,000 چو رہ گیا 10,000، 5,000، 1,000، 100، 32 کنے 32۔ اور ٹھنڈے دماغ نہ سوچو تے صحیح یار، 32,000 بندہ ایک پاسے تے 18 بندے ایک پاسے، ایک انگل بھی تھی، ایک پوٹا بھی سے نہیں آؤں، سارے دوڑ گئے۔ نبی کریم دا خاندان ہے، میرے نبی علیہ السلام دا رشتہ دار، حضرت علی دا بھتیجا، حضرت حسین دا کزن، حضرت عقیل دا بیٹا، حضرت مسلم بن عقیل، ایک کوفے دیاں گلیاں دے اندر دوڑے نے۔ انہاں گلیاں دے راواں دا نہیں پتا، کدی کسے دا دروازہ کھڑکاں دے نے، کدی کسے دا دروازہ کھڑکاں دے نے۔ اوے کوفے والے میں اس حسین دا قاصد ہاں، اس حسین دا سفیر ہاں جنہوں 12,000 خط لے کے بلایا جے۔ حضرت مسلم بن عقیل انج دوڑ دیاں پیر نو ٹھٹا ہے، منہ پرنے زمین تے ڈگے نے تے آپ دے دندان شہید ہو گئے نے، آپ دے ہونٹ مبارک پھٹ گئے نے تے خون نکل رہے ہیں۔ حضرت مسلم بن عقیل نے دروازہ کھڑکایا، ایک بڈھی جی ماں نے دروازہ کھولیا۔ مسلم فرمانے نہیں اماں میں نبی دا خون ہاں، نبی دا رشتہ دار ہاں، نبی دا خاندان ہاں، مینوں پناہ دے دے۔ اس بڈھی مائی نو ترس آ گیا، حضرت مسلم نو اپنے گھر لے گئی، اندر جا کے حضرت مسلم نو روئی دے نال چہرہ صاف کر دیے۔ اس بڈھی مائی دا جوان پتر اٹھیا، آندے نہیں اماں اے کمرے چوں آوازاں کہدیاں آ رہیاں نے، ماں نے لکون دی کوشش کیتی ہے، انہوں پتہ ہے میرا پتر بڑا بے ایمان ہے کیونکہ کوفی ہے، کوفے والیاں کول وفا نہیں۔ ماں نے لکون دیاں کوششاں کیتیاں پر اس بے ایمان نے ویکھ لیا، نال ہی پینتراں بدلیا، آندا نہیں اماں میں وضو کر لواں، وضو کر کے 2 نفل پڑھ لواں، میرے گھر دے اندر نبی دا خون آیا ہے، نبی دا رشتہ دار آیا ہے۔ انہیں وضو کیتے دروازے وال ہویا تے ماں کہندی ہے پترا اللہ دا واسطہ ہی باہر نہ جائیں، کاری نفل ادا کر لے۔ آندا نہیں اماں نہیں، آج میں مسیتے جا کے نفل پڑھنے نے۔ کوفی کیوں مسیتے جا کے پڑھنے نے؟ نبی دا رشتہ دار ساڑھے گھر آیا ہے۔ اللہ دی قسم غداری دی انتہا، کرو مسیتے نفل پڑھنا آستے آئے، سدھا ابن زیاد دے دربار وچ آندا ہے عبید اللہ ابن زیاد جنوں تو لبنا پیائے اندہ پتہ میں تینوں دینا وا، 10 انعام کی دیں گا، انعام کی دیں گا۔ ابن زیاد آندا ہے 10 تے صحیح، انعام دا بھی کر لینے آ۔ انہیں اپنے گھر دا پتہ دسیا، ابن زیاد نے نیام اندروں تلوار کڈیے، اس جوان دی گردن موقع تے اتار دیتی۔ مسلم بن عقیل نو پکڑ لیا گیا، اوے لوکو نبی دا خون ہے، نبی دا خاندان ہے۔ حضرت مسلم بن عقیل رو رہے نے تے کوفے والے انو ایک کوئی ترلا مار دینے، اوے کوفیو مینوں پاویں نہ بچاؤ، مینوں پاویں پناہ نہ دیو، پر حسین تا خبر حسین تک پہنچا دیو۔ حسین کوفے نہ آئی، مسلم دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے، ابن زیاد دے دربار دے باہر لٹکا دیتے گئے۔ اور مسلمانوں حضرت حسین قادسیہ دے مقام تے پہنچے نے۔ کی نام ہے مقام دا؟ بولو، اور رب دیو ملنگو بولو کی نام ہے؟ قادسیہ۔ آیا قاصد حسین کوفے نہ جائیں، تیرے پرا نال کوفے والے نے سلوک کیتا ہی۔ حضرت حسین فرماندے نے میں واپس جاواں گا،
مسلم بن عقیل دے بھرا کہندے نے حسین اسی اپنے بھرا دا بدلہ لین تو بغیر تے حضرت حسین نے فرمایا میں بھی تواڈے نال ہاں. تھوڑا جہا سفر پھر کیتا چند عرابی ملے حضرت حسین نو ہاتھ جوڑ کے کہندے نے حسین اللہ دا واسطے کوفے نہ جائیں. کیوں؟ کوفے دے خارجی رستے بھی بند نے داخلی بھی 10,000 دے قریب ابن زیاد دی فوج کوفے نو گھیرا پا کے بیٹھی. چند میل دا فاصلہ حضرت حسین کوفے تو دور نے. ابن زیاد دا 1,000 فوجی آیا. کنے ہزار؟ اج کر کے گھیرا پا لیا. حضرت حسین فرماندے نے میں آپ نہیں آیا, میں آپ مینوں انہاں کنجراں نے بلایا ہے. حسین ثبوت 2 بوریاں. کنیاں؟ اچھی بولو کنیاں. او جھوٹے ہو کے بول دے نے تسی سچے ہو کے نہ بولو. کنیاں؟ 2 بوریاں خطاں دیاں. حضرت حسین نے انج کر کے کلے کلے بندے دا نام وکھایا. حضرت حسین فرماندے نے میریاں 3 شرطاں. کنیاں؟ شیعہ سنی کتاباں بھریاں پیاں نے. 3 شرطاں. 3 شرطاں. پہلی شرط مینوں واپس جان دے وہ, مینوں مدینے واپس. ہن ایتھے روک کے میں تواڈے کولوں پوچھن لگا مفتیو مینوں دسو جڑا گھروں جنگ لڑن آیا ہوئے جہاد کرن آیا ہوئے او واپسی دی شرط رکھدا؟ سجا چوکے غیرت نہ بولو. واپسی دی شرط رکھدا؟ کیونکہ نبی پاک نے فرمایا جڑا جنگ تو واپس دوڑے کبیرہ گناہ ہے, بہت بڑا گناہ ہے. دوسری شرط کی ویسے بھی حضرت حسین اگر جنگ لڑن آئے ہوندے نا تے بیوی بچے نال لے کے, بولو یار کیڑی جنگ ہے جس جنگ چ بیبیاں بھیناں بچے نال لجائے جاندے نے؟ نا. اللہ اکبر اللہ. دوسری شرط مینوں کافراں دے بارڈر تے جان دے وہ. کنہ دے بارڈر تے؟ اچھی بولیو کنہ دے؟ اس شرط تو پتہ چلدا ہے کہ حضرت حسین یزید دی فوج نو کافر دی فوج سمجھ دے. اگر فوج نو کافر سمجھ دے ہوندے تے اوتھے ہی لڑ پیندے. فرمایا کافراں دی بارڈر تے جان دیو, اوتھے جا کے لڑ کے میں شہید ہو جاواں. تیسری شرط مینوں یزید کولوں جان دے وہ, اسی بہ کے گل کر لینے ہاں. ایتھے بھی روک کے جواب دیو. اگر یزید زانی شرابی سی تے حسین کدی بھی یزید نو ملن دی شرط رکھدا؟ اچھی بولو. تیسری شرط ابن زیاد نے قبول کر لئیے. اے رستہ بدل گیا, کوفے دی بجائے شام دی طرف قافلہ ٹر پیا. 88 میل دا سفر کیتے, 88 میل دا سفر کیتے. کربلا دا میدان آ گیا. ہائے کربلا دا میدان آ گیا. تقدیر گھیر کے لے آئیے. کربلا دا میدان آ گیا. 1000 ابن زیاد دا فوجی حضرت حسین دے قافلے دے اردا گردے کربلا دے میدان اندر آرام پہ کر دینے. کوفے والیاں نو پتہ لگ گیا, کوفے والیاں نو پتہ لگ گیا حسین یزید کولوں جا رہے نے. جدوں حضرت حسین نے یزید کولوں پہنچنے تے 2 بوریاں خطاں دیاں. کنیاں؟ تے بچنا کوئی بھی نہیں. بچنا انہاں بے ایماناں نے حضرت حسین دے خیمے نو اگ لائیے. کنہ نے؟ کوفیاں نے. اچھی بولو کنہ نے؟ نہیں بولے کنہ نے؟ کوفیاں نے حملہ کر دیتا. اور اے واقعہ کی بیان کیتا جاندہ ہے. خیمے لگے نے حضرت حسین دیاں لمیاں لمیاں تقریراں. جنہیں جانا ہے چلے جاؤ, جنہیں رکنا ہے رک جاؤ. پھر لمیاں لمیاں تقریراں 1 2 3 4 5 6 7 8 9 10 دن صرف تقریر دے اندر رنگ بھرن واسطے نبی دے خاندان دیاں عورتاں دی تذلیل کیتی جاندی ہے. کوفے والیاں یکدم حملہ کیتا.
شہادتاں شروع ہو گئیاں، شہادتاں 72 جوان، کنے 72 افراد، نبی دے خاندان دے 72 افراد، 72 اللہ اکبر اللہ شہید کر دیتے گئے۔ اوہ مسلمانوں، پنڈ دے اندروں 2 جنازے کٹھے اٹھن، پورے پنڈ تے غم چھا جاندے، تے جدوں 72 میتاں سامنے پیاں ہون گیاں، جدوں 72 لاشاں سامنے پیاں ہون گیاں، حسین دی بہن دے دل تے کی گزردی ہوئے گی، زین العابدین دے دل تے کی گزردی ہوئے گی، پھر دنیا دے بہترین انسان، دنیا دا بہترین خاندان، میرے نبی دا اللہ ترین خاندان ہے۔ اور مسلمانوں، کتے ابو بکر بن علی قربان ہو رہے نے، کتے عمر بن علی قربان ہو رہے نے، کتے ابو بکر بن حسن قربان ہو رہے نے، کتے عمر بن حسن قربان ہو رہے نے، کتے عثمان بن حسن قربان ہو رہے نے، کتے ابو بکر بن حسین، کتے عمر بن حسین، کتے عثمان بن حسین، کتے عباس بن حسین۔ اور مسلمانوں، نبی دے 72 شہزادیاں نو درندگی دے نال شہید کر دیتا گیا۔ حضرت حسین پاک دا سر ایک شیشے دے اندر بند کر کے اللہ قافلہ ٹر پہ، جدوں کوفے دے رستے تھانی حضرت حسین دا سر مبارک لے کے جا رہے نے، تے کوفے دیاں بیبیاں رو رہیاں نے۔ کون روندیاں نے؟ کوفے دیاں بیبیاں۔ ایک بچہ بچے ہے جن دا نام ہے زین العابدین، اصل نام ہے علی بن حسین، بیمار کربلا، جن دے کولوں گردن بھی نہیں اٹھائی جاندی، تے رو کے اپنی پھپھو نو کہندے نہیں پھپھو اے کوفے والے کیوں روندے نے؟ فرمایا تیرے ابو نو روندے نے۔ فرمایا کیوں روندے نے؟ فرمایا حسین نو روندے نے۔ تے حضرت زین العابدین فرماندے نے حسین دا بیٹا کہہ رہے ہیں، حضرت علی دا اللہ اکبر اللہ خون کہہ رہے ہیں، حضرت زین العابدین کہہ رہے نے آندے نے پھپھو اگر میرے ابو نو کوفے والیاں نہیں ماریا تے کنے مارے ہے؟ کنے مارے؟ حسین دا بیٹا سوال کر رہے ہیں۔ زین العابدین حضرت زینب رو پئیاں تے روندیاں کہندیاں نے مالکا اے بے ایمان قیامت تک روندے رہن۔ کہو آمین، اچھی کہو آمین۔ اے بے ایمان قیامت تک انشاءاللہ روندے رہن گے۔ 1000 میل دا سفر ہے کوفے تو ملک شام دا، بات لمبی ہو جائے گی۔ حضرت حسین آپ دا سر مبارک نہ لے، یزید دا دربار جدوں سر مبارک دربار اندر پہنچیا، سب تو پہلے یزید دی بیوی دا سر تو ربٹا اتریا اور دربار اندر بھج کے آئی اور رون لگ پئی۔ کیوں؟ کیونکہ یزید دی بیوی حضرت حسین دی بہن زینب دی ستیلی بیٹی ہے۔ سب تو پہلے یزید نو پکڑ کے کہندی ہے کی کیتا ہی؟ یزید کہندے میں رب نو گواہ بنا کے کہنا میں حکم نہیں سی دیتا، نہ میں خوش ہویا نہ میں حکم دیتا ہے۔ 1 مہینے تو زیادہ کنی دیر نبی دا خاندان یزید دے دربار اندر رہا۔ اوہ جڑا والا دے رہنے والو، جنہ دے ویر نو ماریا ہوئے، جنہ دے چاچے تائے نو شہید کیتا گیا ہوئے، کیا اس قاتل دے کول رہنا پسند کر دینے؟ اللہ اکبر اللہ۔
اللہ دی عزت دی قسم اٹھا کے کہہ رہا ہاں پھر ذرا دھیان نال بات سنیو ساڈی کوئی محبت نہیں یزید دے نال یزید دا معاملہ اللہ دے کول ہے یزید دا معاملہ کندے کول ہے اچھی بولو کندے کول ہے اسی بد دعا کرنے ہاں مالکا جڑا حسین دے قتل اندر ملوث ہے اللہ دی قبر نو اگ نال بھر دے اچھی کہہ دیو آمین اللہ جڑا قتل چ ملوث ہے ان دی قبر نو بھی اگ نال بھر تے جڑا خوش ہویا ہے اللہ ان دی قبر نو بھی اگ نال بھر اچھی کہو آمین ساڑیاں ساریاں محبتاں حسین نال اچھی بولو کندے نال کیوں کیونکہ حسین تے مور لگی ہے حسین جنت دے نوجوانہ دا نہیں بولے جنت دے نوجوانہ دا عظمت آل نبی بھولنا جانا بھولنا جانا عظمت آل نبی بھولنا جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اللہ دی قسم علی بھی ساڈے نے حسن بھی ساڈے نے حسین بھی ساڈے نے سیدہ فاطمہ بھی ساڈیاں نے محمد بن حنفیہ بھی ساڈے نے زین العابدین بھی ساڈے نے حضرت باقر بھی ساڈے نے حضرت جعفر بھی ساڈے نے حضرت تقی بھی ساڈے نے حضرت نقی بھی ساڈے نے حضرت حسن عسکری بھی ساڈے نے عظمت آل نبی بھولنا جانا بھولنا جانا میرے نبی حج دا خطبہ دے کے آ رہے نے رستے تے میرے نبی نے ایک جگہ قیام کیتا اللہ دے نبی نے خطبہ ارشاد فرمایا بیلیو میں دو چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہا ہاں اچھی بولے ہو کنیاں چیزاں جڑے جاگ دے بیٹھے ہو بولو کنیاں چیزاں دو چیزاں چھڈ کے جا رہا ہاں ایک اللہ دا قرآن دوجی نبی دی اہل بیت انہاں نال پیار کرنا انہاں نال محبت کرنا تے مسلمانوں ایک گل یاد رکھنی ہے نبی دی اہل بیت سب تو پہلے نبی دیاں بیویاں تے مومناں دیاں نہیں بولے مومناں دیاں نہیں بولے مومناں دیاں جنہ دیاں ماواں نے زیارت کراؤ مومناں دیاں پھر بولو مومنہ دیاں پھر میں کیوں نہ کہاں شان ازواج نبی بھولنا جانا کتے ماں خدیجہ دی عزت نو نہ بھول جانا کتے ماں عائشہ دی شان نو نہ بھول جانا کتے ماں حفصہ دی شان نو نہ بھول جانا کتے ماں ماریہ دی شان نو نہ بھول جانا کتے ماں زینب دی شان نو نہ بھول جانا کتے ماں جبیریہ دی شان نو نہ بھول جانا کتے ام سلمہ دی شان نو نہ بھول جانا کتے صفیہ دی شان نو نہ بھول جانا شان ازواج نبی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اچھی بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں تھاکتے نہیں جگہ سچی گال کرے ہو سجا چکو ماشاءاللہ جڑے جڑے نال ہی تھلے کر لینا جڑے جڑے ٹھیک بیٹھے نے او کو سمجھ بھی آئیے کہ کوئی نہ آئیے آئیے کہ نہیں میں واقعہ کربلا بیان کیتا ہے میری تقریر تو بعد کوئی بندہ میرے کو سوال کرے بھی کتھوں کیتا ہے بابیو جھوٹے قصے کہانیاں سنن تو باز آ جاؤ
اپنے سٹیج نو پاک کرو ہیں ہور کچھ نہیں لبدا تے ہن مولوی نوہے پڑھن لگ پے نے نوہے سٹیج تے نوہے پڑھن لگ پے نے اللہ صرف روانا ہے تے روا کے کہنا ہے اے بھائی جی ذرا ماریو کیمرہ ماریو ہے کیڑا رو رہا کیمرہ ماریو کچھ خدا دا خوف کرو یار تسی نبی دے گھر دی تذلیل کر کے ڈرامہ بنا کے اپنی تقریر پھبانی ہے بس تسی قبر دا ذکر کرو اے رون میدان محشر بیان کرو اے رون ہاں یاد رکھیو حضرت حسین دا ذکر کر دیاں واقعہ کربلا بیان کر دیاں اگر اکھاں چو پانی آ جاوے تے شاہ صاحب فرماندے نے اللہ دی رحمت ہے اچھی بولو اللہ دی نہیں بولے اللہ دی اور میرا ایمان خدا دی قسم اہل بیت دی محبت چ نکلے ہوئے آنسو اللہ نجات دا ذریعہ بھی بنا دے گا انشاءاللہ پر پلین بنا کے پلین بنا کے طریقے دے نال اشتہار چھپا کے رونا اے شریعت نے اجازت دیتی سوگ 3 دن دے کنے دن دا جندہ خامند فوت ہو جائے 4 مہینے تے 10 دن دا کربلا دے شہداء دے نام دسے نے علی پاک دے 2 بیٹیاں دے نام ابو بکر و عمر حسن دے 3 بیٹیاں دے نام ابو بکر و عمر عثمان حسین دے 4 بیٹے ابو بکر و عمر عثمان عباس کسی نے علی پاک نو پوچھے علی تینوں اللہ نے پتر دیتا ہے ابو بکر پھر دیتا ہے عمر حسن نو دیتا ہے ابو بکر پھر دیتا ہے عمر پھر دیتا ہے عثمان حسین نو دیتا ہے ابو بکر عمر عثمان اور کوئی نا نہیں لبدا فرمایا نا تے بڑے نے پر انہاں نالوں چنگا کوئی نہیں لگدا کہ سبحان اللہ شان اصحاب نبی بھول نہ جانا لوگو کتے ابو بکر دی شان نو نہ بھول جانا کتے عمر دی شان نو نہ بھول جانا کتے عثمان دی شان نو نہ بھول جانا کتے علی دی شان نو نہ بھول جانا کتے حسنین دی شان نو نہ بھول جانا کتے حضرت معاویہ دی شان نو نہ بھول جانا گل دور چلی جائے گی گل دور چلی جائے گی عظمت کتے رل کے پڑھ لئیے عظمت آل نبی جنہوں پیارے صرف وہ ہونٹ ہلائے عظمت آل نبی بھولنا جانا میرے نبی ممبر تے خطبہ دے رہے نے خطبہ دے دیاں میرے نبی دیاں نظرہ پہیاں حسنین آ رہے نے لال رنگ دے جبے پہنے ہوئے نے بندیاں دے کندیاں تے ہاتھ رکھ دے آ رہے نے میرے نبی کریم دے نواسے ڈگ دے ڈگان دے آ رہے نے میرے نبی نے ممبر چھڑیا اللہ دے نبی نے جمعروں کیا آ کے دوانو سینے نہ لایا ایک دا متھا چومے آئے ایک دا گڑا چومے آئے میرے نبی دے یار کہنے نے سونے آؤ عجیب انداز محبت دا ایک دا گڑا چومے آئے ایک دا متھا چومے آئے فرمایا جندہ گڑا چومے آئے کربلا دے اندر لڑدا شہید ہو جائے گا کی ہو جائے گا اچھی بولو کی ہو جائے گا جڑا حسین دی شہادت دا انکار کر دے سنی ہونا تے دور اللہ دی قسم اسی اس لانتی نو مسلمان بھی مان دے تے جندہ متھا چومے گئے ایک مزے دی گل تو انہوں سناواں تساں حسین پاک دیاں مجلساں سنیاں ہون گیاں ہیں جتھے ذکر حسین پاک دا حسین پاک حسن دا ذکر کیوں نہیں حالانکہ حسن دی شان بہتی ہے حسن دی شان حسن بڑا ہے بڑا پرا ہے ہیں جی 6 مہینے خلیفہ بھی رہے نے تو نبی پاک علیہ السلام نے فرمایا ہے حسن میرے بچوں میں حسن بچوں صحابہ کہندے نے اللہ دے نبی دے چہرہ پاک دے سب نالوں زیادہ مشابہ حضرت حسن نے کہو سبحان اللہ اور روایت یاد نہیں اللہ دے نبی نے حسن نو اٹھایا تے حضرت ابو بکر حضرت علی نو کہندے نے فرمایا علی
منظر تیرا ہے پر شکل میرے نبی نال مل دیئے اتے سبحان اللہ بان دیئے سجا چوکے کو وہ سبحان اللہ ہائے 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 اللہ دے نبی دوہاں دی کول کرا رہے نے آخری روایت تے میرا سلام نہیں آخری روایت نواسیاں دے بارے توجہ نال اللہ دے نبی دوہاں دی کول کرا رہے نے تے میرے نبی بار بار کہندے نے حسن پکڑ لے حسن حسین دی کانڈ لا دے حسین نو ٹا دے تے مومنہ دی ماں عائشہ مومنہ دی ماں میں شیر سنانے نے پر جنہ دی ماں ایک بری سینے دا زور لا کے کہ وہ مومنہ دی ماں ہاتھ تھلے نے جنہ دی ماں ہے صرف وہ بولے ہو مومنہ دی ماں ایسا اوہ تیری ماں میری ماں سیدہ عائشہ تیری ماں میری ماں سیدہ جنہ دی ماں سجا ہاتھ چوکے کہن گا عائشہ باقی چپ رہن اوہ تیری ماں میری ماں سیدہ شاہ جس کے بستر پہ رب کا قرآن آ گیا ہر ایک مومن کی ماں سیدہ شاہ حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں بھیج دی رب نے جنت وہاں شاہ آخری وری سارے اوہ میری ماں تیری ماں سیدہ تے جڑا عائشہ نو ماں نہیں مندا آندا میں نہیں مندا میں آنا لانتیا رب تینو منن دیندا کیونکہ عائشہ مومنہ دی پھر بولو مومنہ دی تے صرف مومنہ دی فرمایا سونیا بار بار حسن نو تھاپیاں دین دے ہو حسین بھی تے تواڈا ہی پتر ہے حسین نو تھاپیاں کیوں نہیں دین دے فرمایا نہیں عائشہ میں نبوت دیاں کھانال پہ آوینا وا میں حسن نو تھاپیاں دے رہا وا جبریل حسین نو تھاپیاں دے رہے لے کیوں جی جنہاں نو کھڑان واسطے فرشتیاں دا سردار زمین تے آوے انہاں دی شان اندر کوئی بکواس کر کے مسلمان رہ سکدے اللہ تینو تیری رحمت دا واسطہ ادھی رات دا ٹائم ہے تسی آسمان دنیا تے آئے ہو اسی جننے بھی بیٹھے ہاں اللہ صحیح معنی اچھ صحابہ دا نوکر بنا دے اللہ صحیح معنی اچھ اہل بیت دا نوکر بنا دے یا اللہ یا رحمان جو بیان کیتا عمل دی توفیق عطا فرما اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے وہ مدینے کی گلیوں میں گھما جس گلے کو نبی جی نے چوما اس گلے کو نبی جی کا پیارا کربلا میں کٹانے چلا ہے اوہ کملی والا تھا جس کی سواری
فاطمہ کا نرالا وقاری، یارو کربل میں حیدر کا پیارا، دیکھو قرآن سنانے چلا ہے، آخر تے صحابہ والے سونے نبی دے اور وزارہ صحابہ واہ واہ، جنہی لکڑ دی بائیں تھلے رکھے، باقی صدیق واسطے چوکے کبھو واہ واہ سونے نبی دے اور وزارہ صحابہ واہ واہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ، مومن تے فرض ہر آل بولے جب تک ہے چل دی، اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ واہ، صرف صحابہ والا بولے واہ واہ، واہ واہ صحابہ، جنہ کفر دے ہن زور توڑے، جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے، دریا جنہوں دیتے راہ صحابہ واہ واہ، کچھ تو بھی من لے، انسان بن جا نازد بنا کے، شیطان بن جا جنت نو جیندی ہے چاہ صحابہ واہ واہ، یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانك، وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہم انا نسألک بأنک انت اللہ، لا الہ الا انت الاحد الصمد الذی لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، يا حي يا قيوم برحمتك نستغيث، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم، رب ارحمهما كما ربيانا صغيرا، ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار، اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك، اللهم اشفي أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر السقما، اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء، اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب، ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا، یا اللہ یا رحمان، جتنے مسلمان جسمانی روحانی بیمار نے اللہ میرے سمیت میرے والدین سمیت سب نو شفائے کاملہ عاجلہ فرما، اللہ حضرت آدم تو لے کے ہن تک جتنے توحید پرست وفات پا گئے تمام دیاں قبرانو جنت دے ٹکڑے بنا، اللہ محترم رانا امجد صاحب اللہ بیمار نے اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ جنہ پائیاں جدے پروگرام رکھے اللہ جوانی دین واسطے قبول فرما، اللہ سنو سارے انو 5 وقت دا با جماعت تکبیر اولا نال 5 ٹائم نماز جماعت نال پڑھن دی توفیق عطا فرما،
اللہ دین واسطے اخلاص نصیب فرما، اللہ ریاکاری تو محفوظ فرما، اللہ پر فتن دور اللہ فتنیاں تو محفوظ فرما۔ عزتاں والیاں ربا عزتاں دا اختیار تیرے کولے، یا اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہی جنہاں نوں عزتاں دتیاں نے اللہ انہاں دیاں عزتاں محفوظ فرما، یا اللہ قیامت دی رسوائی تو محفوظ فرما، اللہ قیامت دی ذلت تو محفوظ فرما، اللہ دنیا آخرت دی رسوائی تو محفوظ فرما۔ اللہ جڑے بھائی مقروض نے اللہ اپنی رحمت دے نال انہاں دے قرضے اتار دے، اللہ جنہاں بہناں کول اولاد نہیں نیک نورینہ اولاد نصیب فرما، اللہ پورے پنڈ نو عقیدہ توحید نبی دی سنت والا عقیدہ نصیب فرما، اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما، اللہ جڑے تیرے گھر نو آباد کر دے اللہ انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ میرے بھائی عمر اللہ کئی سال تو بیمار نے، اللہ اپنی رحمت نال شفائے کامل عاجل عطا فرما، اللہ تینوں تیری رحمت دا واسطہ مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما، یا اللہ ساڈے دل دے اندروں اپنی ذات تو علاوہ سارے ڈر تے خوف ختم فرما، اللہ جب تک زندہ رکھیں اپنی ذات دا محتاج رکھیں، اللہ کسے دا محتاج نہ بنائیں، لا الہ الا اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ جو منگیا عطا کر دیو، جو نہیں منگیا ساڑے واسطے بہتر بن منگیا عطا فرما، دنیا آخرت دیاں ساریاں پلائیاں نصیب فرما، اللہ جڑے تیرے گھر نو آباد کر دینے انہاں دے گھراں نو آباد فرما، اللہ سانو انجدا بنا دے اسی تینوں پسند آ جائیے، اللہ خواب دے اندر نبی پاک دے چہرے دا دیدار نصیب فرما، ابو بکر و عمر دی زیارت نصیب فرما، عثمان و علی دی زیارت نصیب فرما، اللہ جنت دے اندر صحابہ دی غلامی عطا فرما، دنیا آخرت دیاں ساریاں پلائیاں نصیب فرما، اللہ مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما، اللہ ساڑی زبان نو اپنا ذکر کرنے والی زبان بنا، وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔